پہلے دس لو، پیسے کوئی سٹے نہ سٹے۔ نہیں، ہن پیسے ہن نہ کوئی سٹے، تہاڈی مہربانی ہے، بہہ کے سنو۔ ہلو، اسیں پہلے سٹ دیندے۔ سجناں نال پیار نہ کریے، کریے۔ سجناں نال پیار نہ کریے، نہیں تاں فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گنا ای ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم یار دے مرنے مریے، نئیں تے پہلوں ہی پیار نہ کریے۔ کیونکہ سارے سجن جیہڑے نیں، اوہ اکو جیہے کدی وی نہیں ہوئے۔ تو میری سرکار فرماؤندے نیں، اک ملدے پر دلوں نہ ملدے، پئے نت ملاون سینے۔ وکھریاں ہو کے کرن برائیاں، جیہڑے ہوندے یار کمینے۔ بعضے کئی کئی سال نہیں ملدے، پر اندروں ہون نگینے۔ اعظم اپنا خون بہاون، جتھے یار دے وگن پسینے۔ ایہہ اک ایسا رشتہ ہے کہ کتے میلی نظر وی کر لیں گا تے کافر ہو جاویں گا۔ تو میری سرکار فرماؤندے نیں، یار نوں میلی اکھ نہ ویکھیں، نہیں تے مرسیں کافر ہو کے۔ کردا رہویں عبادت رب دی، بھاویں ساری عمر کھلو کے۔ نخل مراد کدے نہ پھلسی، مر جاویں رو رو کے۔ اعظم ساری دنیا تیری، او جے رہسیں یار دا ہو کے۔ میں کئی وار ایہہ گل کردا ہوندا کہ سجن بنا کے تے اک وار لڑ کے ویکھو اوہدے نال، پتہ تے فیر ہی لگنا کہ نسلی آ کہ بے نسلا۔ تے جے تے اوہ پاسے ہو کے بریائی کرے تیری، تے فیر لڑیا ہی رہن دیو، فیر لڑیا ہی رہن دیو۔ میں اوہی گل کرن لگا، میں اوہی گل کرن ڈیا بھئی فیر لڑیا ہی رہن دے، فیر کیہڑے اوہدے کولوں حال تھڑے نیں تیرے۔ تے جے پاسے ہو کے آکھے نا کہ بابا لیاقت بڑا چنگا، تے فیر پیریں پے تے سہی منا، فیر اوہدا در نہ چھڈ۔ تاں میری سرکار فرماؤندے نیں، نہ چھڈ، نہ چھڈ یار دا بوہا، بھاویں لکھ واری درکارے۔ یار ولوں مکھ موڑیا جنہاں، اوہ عشق دی بازی ہارے۔ انج نہیں، نہیں صاحب، انج نہیں۔ تے اوہ نہ ہووے عشق دی بیڑی ڈب جاوے ادھ وچکارے۔ اعظم جس تے سوہنا راضی، اوہ لگدا ای پار کنارے۔ یار نوں مناؤن دے کئی ڈھنگ نیں۔ تو میری بابا جی گل توں سچی کردے جی۔ میں اک وار نا میاں صاحب دا کلام پڑھن ڈیا ساں تے اوہ میں شعر پڑھ بیٹھا کہ بھائی بھائیاں دے دردی ہوندے تے بھائی بھائیاں دیاں باہواں۔ مینوں کمنٹاں دے وچ لوکاں نے اوہ ذلیل کیتا، توں کیویں آہنا بھرا دے اس طرح؟ میں کہیا ایہہ وی سڑیا ای۔ میں کہیا یار میں کیہڑا وی پلیوں آکھن ڈیا، کسے دا لکھیا ای، میں وی بولن ڈیا، تے میرا گناہ تے کوئی نہیں۔ میں اٹھ کے بہہ گیا، یقین من ایڈی ایڈی اوہنے گال کڈھی۔ اوہنے آ میرا بھرا ایڈی ایڈی اوہدی داڑھی، اوہدے انج کردا ای تے انج کردا ای۔ فیر مینوں اک دن آہندا، توں سٹیج تے ایہہ گل کری۔ میں کہیا میں ماڑا بھئی، میں لوکاں نال لڑائیاں تے نہیں لیندا رہندا۔ کتھے گل کھلوتی سی؟ بھرا ماں لڑدا سی تے داڑھی وڈی اوہدی۔ جان نہ جان میرے محبوبا، میں تاں لگیاں توڑ نبھیساں۔ راہ تیری وچ رل کے مرساں اتے پچھاں نہ کدی ہٹیساں۔ شہر تیرے دے ٹکڑے منگساں، تیرے کتیاں دے پیر چمیساں۔ اعظم جان امانت تیری، او جدوں منگسیں پیش کریساں۔ تے کسے دے سر تے تاج حکومت، کسے حکم چلاون سکھیا۔ کسے دے سر دستار امامت، کسے علم پڑھاون سکھیا۔ کسے نے پہنیا فقر دا چولا، کسے زہد کماون سکھیا۔ اعظم ویکھ مقدر ساڈا، اوئے اساں یار مناون سکھیا۔ آ وس نیڑے نیڑے ڈھولا، سانوں ہر دم تیریاں ای لوڑاں۔ دنیا دے وچ سجناں باجھوں نئیں پوریاں ہوندیاں تھوڑاں۔ جد تیکر میرا عشق سلامت، کیوں ہور کسے نال جوڑاں؟ اعظم عشق دا کافر تھیواں، جے یار ولوں مکھ موڑاں۔ آہ ساڈا ویر اے نا پنجاب سپیشل والا، تے اوہ مشیر اک شراب والا جیہڑا سی نا، اوہ میں بھر تے بیٹھا، لوکاں نے ویڈیو بنا کے کسے نے شراب اگے رکھ لئی، کسے نے کچھ، کسے نے سرکار دا روضہ۔ ویکھو جی، آپو اپنی عقل آ نا، عقل دی گل اے، جدھر مرضی کوئی لا لوے۔ تے اج ایتھے مے خانہ کھلا بابیاں دا، ایتھوں تے اسی پینی پینی آ، بھاویں جو فتوے لا لے، بھاویں کوئی کچھ کر لے۔ تے سرکار فرماؤندے نیں، نہ انکار کریں اج ساقی، اج موسم بڑا سہانا۔ مستی دا اج مینہ برسا دے، نئیں پیاس دا کوئی ٹھکانا۔ تیرے کول شراب پرانی، ساڈا روگ وی بہت پرانا۔ اعظم ہس ہس ٹال نہ سانوں، اوئے اساں پیتیاں باجھ نئیں جانا۔ گل ساری عشق دی آ، کیونکہ عشق توں بغیر گل نئیں بندی۔ بس بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ کے سنو، بہہ کے۔ نہ چپ کرو، گل سنو۔ کیونکہ ایہہ وی اک عشق دی گل اے۔ تاں میری سرکار فرماؤندے نیں، توں کی جانے سار عشق دی، نہ توں عشق دے ویہڑے وڑیوں، نہ تیری اکھ لگی کدھرے، نہ توں عشق دی اگ وچ سڑیوں۔ نہ توں کیتا یار نوں راضی، نہ توں عشق دی سولی چڑھیوں۔ اعظم علم تے پا نہ پڑھیا، توں ایویں ای وقت نوں پھڑیوں۔ تاں میری سرکار فرماؤندے نیں، یار ہن پیسے نئیں دینے، ہن بہہ کے سن۔ نئیں، ایہہ تہاڈی تے خواہ بازی ہو گئی تے پیسے دے۔ اچھا، اچھا، اچھا۔ دس دنیا دی ایس دکانوں کیہڑا ہار سنگار نئیں لبھدا۔ کیہڑا موتی تے کیہڑا ہیرا جیہڑا ایس بازار نئیں لبھدا۔ کیہڑا پھل تے کیہڑا میوہ جیہڑا ایس گلزار نئیں لبھدا۔ اعظم ایتھے جے نئیں لبھدا، تے کوئی چنگا یار نہیں لبھدا۔ او کئی واری مر مر کے ڈٹھا، 100 وار بچے طوفانوں۔ آؤنا، او جیہڑا نکلیا ای تیر کمانوں۔ پتہ گل کی اے؟ بابا جی بس کر جاؤ، بس تہاڈی مہربانی۔ کھلو جا ذرا یار۔ تے اکو وارا سٹ کے سیاپا نبیڑ۔ ایدھر سن، میں منیالیوں آں، ملک اللہ دتے دا پتر۔ بسم اللہ، چاچا سی میرا اوہ، چاچا۔ ہاں جی، تے توں مینوں نہیں جاندا؟ نہیں، میں تے جاننا۔ نہیں، ہن میری وی چٹی ہو گئی، تیری وی ہن مینوں نہیں پا میں تے امامت کراؤنا تے ہن تیری تے چٹی ہونی ہونی۔ کیوں بھئی؟ گل تے ایہہ اے، توں ساڈا جی اے، اوہ وی ساڈے جی آ۔ میں کئی بندے جیہڑے نیں نا، اچھا۔ میں نا اخیر ہو گئی آ کہ میں آہنا نا یار، منیالے والے چسکا لیندے نیں، محفل نہیں کراؤندے، پر کروا کے وکھائی نیں اج۔ ہاں جی، ہاں، بالکل، بالکل۔ ہاں، تو کئی وار میں ایہہ گل کردا کہ یار، ایہہ جیہڑے پیسے نیں نا، کئی بندے ہر چیز جیہڑی اوہ پیسہ ہی سمجھ لیندے، لیکن پیسہ ہر شے نہیں ہے۔ تو میری سرکار فرماؤندے، ہن ڈھائی کو دن جدوں جوانی دے آؤندے، اودوں آہندا میرے ورگا کوئی نہیں۔ میں نا آہنا بھئی نہ ایہہ دولتاں ہی تیریاں تے نہ تیری جوانی، ککھ وی نہیں تیرا ہیگا، ایویں بلے بلے کری پھردا۔ تے میری سرکار فرماؤندے نیں، ٹھیک ہے جی۔ نہ ایہہ مال خزانے تیرے، نہ حسن جوانی تیری۔ جس دا مال اوسے ہی لے جانا، تینوں ایویں ہی حرص ودھیرے۔ پرائی شے دا مان کی کرنا، جیہڑی نہ تیری نہ میری۔ اعظم سب کجھ چھڈ چھڈا کے، اوئے اساں جا وڑنا ای وچ ڈھیری۔ کی حقیقت اس دنیا دی اے، جھوٹا سب افسانہ۔ جس تے ایڈا مر مر جاویں، ایہہ سارا ہی مال بیگانہ۔ دنیا داری نری خواری، ایہہ دنیا بندی خانہ۔ اعظم جے چھٹکارا چاہویں، اوئے بن جا مست دیوانہ۔ تے اللہ پاک اگے دعا منگو کہ جنہاں دے گھر اولاد نہیں نا ہے، اللہ پاک اوہناں نوں نیک اولاد دیوے اس محفل دے صدقے۔ تو میری سرکار فرماؤندے نیں، جس گھر وچ اولاد نہ ہووے، اوتھے کھان نوں آؤن دواراں۔ ہوون لکھ سامان خوشی دے، نہیں او پتراں باجھ بہار۔ دے کے جان خریدن لوکی، او جے وکدے ہون بازاراں۔ اعظم کون سنے رب باجھوں، او بھاویں کریے جتن ہزاراں۔ میرا ویر، گل ایہہ ہے کہ ساڈے آؤن دا وی کوئی مقصد ہے تے تہاڈے آؤن دا وی مقصد ہے۔ اسیں ایہہ آہنے بھئی یار کوئی نہ کوئی، ویکھو جی، اسیں تے نہیں نا لکھیا، لکھیا تے ایڈیاں ایڈیاں اچیاں ہستیاں نیں، اسیں اگوں ادائیگی کرن ڈئے آں۔ یار، تہاڈی کسے دے ذہن دے وچ اک گل وی پے گئی نا، تہاڈا وی بیڑا پار تے ساڈا وی پار۔ تے کدی وی کسے چیز دا، اولاد دا، دولت دا، کسے چیز دا مان نہ کرو۔ کیونکہ زلیخا نے بڑا چر پتھر دا پوج پوج کے تے بڑیاں اوہنے فریاداں کیتیاں سی، نہیں، فخر سی کہ میں بادشاہ زادی ہاں۔ تو میری سرکار فرماؤندے نیں، جد تک فخر عبادت دل وچ نہیں ڈھوئی وچ درگاہواں۔ کہ دوروں ہی توں باہواں ٹنگی جاویں، لوک آکھن، "یار بڑا نمازی آ۔" ایہہ اوہ گل آ، ایہہ فخر، کدی وی فخر نہ کرو، عبادت تے وی نہ کرو۔ کی پتہ اوہنے کیہڑی کسے تے کنڈا پاسے کیتا، تینوں اوہنے بخش لینا، اوہدی رحمت ایڈی وڈی آ۔ تے میری سرکار فرماؤندے نیں، جد تک فخر عبادت دل وچ نئیں ڈھوئی وچ درگاہاں، جد تک مان گمان علم دا کوئی قدم نہ ہووے اگانہہ۔ کیتے جتن ہزار زلیخا، نہ یوسف کرے نگاہواں۔ اعظم وصل نصیب ہویا سو، جدوں رلن لگی وچ راہواں۔ جدوں جھگی پا لئی نا اوہنے، فیر اوہ آکھیا، نہیں، یوسف دا رب سچا۔ بھنوا کے ماریا، اوہنے آکھیا، ایویں تیری میں پوجا کردی رہی آں۔ تے جدوں اوہنے سٹیا نا، تے راہواں دے وچ رلی، تے فیر منزل وی مل گئی، سارا کجھ ای مل گیا۔ آخری شعر میرے نال رل کے۔ ویکھو جی، اج جنیاں صورتاں بیٹھیاں، پتہ نہیں گانہہ رل کے بہنیاں نیں کہ نہیں۔ تے ایہو جیہے ویلے کدی وی کسے دے مونہوں گل نکلی، اوہ مالک قبول کر لوے، کیونکہ اج موسم بڑا سہانا اے۔ تے میرے نال رل کے تسیں آمین آکھنی۔ میں جتھے وی جانا، میں نا میرے شعر دے نال آمین آکھو۔ اللہ جانے کدوں منظوری ہو جانی اے۔ تے میری سرکار فرماؤندے نیں، یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے۔ جتھے جھاڑو دین فرشتے، اوہ سوہنا شہر وکھا دے۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اعظم تے جے کرم کماویں، ایہنوں یار دی دید کرا دے۔ لے او یار حوالے ای رب دے۔ لگیاں ای پین جدائیاں، نہ وس تیرے تے نہ وس میرے، ہن رزق مہاراں چائیاں۔ لے او یار حوالے رب دے، ہن ایہہ سلام اخیری۔ نہ توں دل دا اوئے محرم بنیوں، تے نہ دکھاں دا سری۔ لے یار حوالے رب دے، ہن مل لے جاندی واری۔ اس ملنے نوں توں یاد کریں گا، پھر روویں گا عمراں ساری۔ اوہ آہندا بتی بند ہون والی اے۔ ہو جاندا بند یار۔ اوہ آہندا لائٹ بند۔ نہیں، نہیں، ٹھیک اے۔ اکدم گیئر ہن نہیں بدلیا جانا۔ ہن نہیں بدلیا جانا، ہن نہیں بدلیا جانا۔ میں ملک اللہ دتے دا پتر۔ مینوں پتہ لگ گیا سارا ای۔ پتہ لگ گیا۔ مینوں پتہ لگ گیا۔ باقی اسیں بھر گئے آں، چار پنج بھرا گئے۔ اللہ پاک خیر کرے، اللہ پاک۔ کان لک ٹٹ گیا۔ اللہ پاک۔ اسیں بڈھے نہیں ہونا۔ اللہ پاک۔ ہاں جی۔ لے یار سنا۔ چلو بابا سنا دے۔ اللہ وا ٹٹی جی تسیں وی۔ سارے آکھیے تے ٹھیک۔ ملک صاحب پھڑیو جی۔ اوہ نہیں پھڑن دا۔ سنا دے تہاڈی۔ بڑے بڑے میں ایہہ ہن حاجی آہندا گیئر بدلا کے سنا، ہن اکدم گیئر تے نہیں نا بدلنا۔ ہاں۔ اک منٹ، گیئر بعد چ بدلیا جی، مینوں۔ اوہ چوتھا ای پین they کم یار۔ بڑے بڑے میں ڈھیندے ویکھے، زوراور ستھرانے۔ بے عقلاں دے او نوکر ویکھے، دانشمند سیانے۔ لے حاجی اینڈ کیتا ای اوئے۔ زندہ باد ملک، زندہ باد یار۔ اللہ پاک۔ تیرے شکر ناں لیا ای۔ مہربانی جناب، بہت بہت۔